السلام علیکم ویور، میں ہاں محمد کاشف میرا یوٹیوب چینل محمد کاشف سریکی لوگ تو بسم اللہ پاک دبلا کرنے سٹارٹ تے جناب بھائی سارے چینل کو سبسکرائب کرنے کی تا جلدی سبسکرائب کریں تو والا شروع کرنے ویڈیو تو ویور مدنی حالی کام تے گئے تے کام تو 12-1 بجے والم سی وہ کام تو وسی تے والا اج تساں کو جیسا فیروزہ شہر دا ماحول بھی دکھے سوں دا وزٹ بھی کرے سوں تے بس تساں سارے نال رہنا تے جیت کر سارے چینل کو ابھی تک سبسکرائب تے لائک نہیں کیتا ہو جلدی سبسکرائب تے لائک ضرور کرے سو پر سارے پاسے آج گرمی تا بہت زیادہ ہی ہے، ہوا تا فی الحال برائی بھی چلتی پی تے دھوپ زیادہ ہے تو سارے پاسے دھوپ زیادہ ہے تو کمنٹ ضرور دسے سو تے ویور سامنے پیسے شہر اپنے شہر فیروزہ تے میں تے میرے نال میرا سوترے تے اساں جو دے ویسے شہر تو سارے نال رہنا ہے تے ویور ہے ساری فیروزہ دی کول ہے ماشاءاللہ دیکھ ویور کے جی کول ہے یہ سارے فیروزہ شہر دی کول تے ویور ہے سارے فیروزہ شہر دا مین چوک ہے اے سارا پول دا کچھ سیٹ اور اے سیٹ تو اے سینے ماشاءاللہ دیکھ لو بہت خوبصورتی ہے تے ویور تو ساں کو سان دسا دیوں کہ اساں گیا سے پیر باوی شہید تے اتھاں کافی رش ہے تے اس وجہ تو میں اتھاں ویڈیو نہیں بنا سکیا تے ہن اساں دے پیسے واپس گھر تے ویور اساں ہن واپس آ گئے سے گاؤں وچ تے ماشاءاللہ سارا گاؤں ہے انے ویور اساں ہن وزارت تھی تے والا سے ویور میں کیا کھنا بابے کو سبزی کھنانے اے سامنے بابا میرا کھڑے رکھے تے جلدے ویسے ہاں صحیح ویور سارا ڈی میں زمین نہیں ہے تو زمین دا ہوں تساں ماحول چیک کرو میں ماشاءاللہ دیکھو کتنی خوبصورتی ہے تے ہریالی چیک کرو وعلیکم کیا حال ہے صحیح طبیعت ٹھیک ہے کیا نام فاروق احمد خیر ویسے ہی بارے میرا پیارا جا سوترے نکا جا تے ہنگل پوچھ دے سے کہ کیا کرانا ہے دے سنا فاروق احمد کیا کرانا ہے دی میں لا دے جا گھا کرانا اچھا تے ویور اے چھوٹا جائے تے گھا کرانا ہے دے اپنے ابو نال ابو اندا پیچھے تے رہ گئے تے گھا کرانا ہے دے طبیعت سی ٹھیک ہی ہے والا گھر جلوں کیا کرانا ہے دی ارے کپائی میری ہے ہاں اب بھی میرا میں گھا کرانا تے ویور اے چھوٹا جا بچہ تے آکھنا پے کہ اے کپائی میری ہے تے اے آم بھی میرا تے میں آیا ودا گھا کپان سنے ویسے تساں دی گال کالا فاروق احمد بیا سنا طبیعت ٹھیک ہے طبیعت ٹھیک ہے امید کرنا ویور تساں کو ساری ویڈیو اچھی لگی ہو جے ساری ویڈیو تساں کو اچھی لگے تو سارے چینل کو ضرور سبسکرائب کرے سو تے والا میں سن نویں ویڈیو دے نال تب تک کے لیے اللہ حافظ تے میرے پیارے جو سوت گلو سن سے تو سارے چینل کو کیا کریں نا سبسکرائب کریں سبسکرائب کریں گے ہاں تے والا میں سن نویں ویڈیو دے نال تب تک کے لیے اللہ حافظ بائے بائے کرے اللہ